ایک نظم کا میں ابھی ذکر کر رہا تھا. پنجابی کا تلفظ میرا بہت اچھا نہیں ہے، اس لیے اگر کوئی غلطی ہو جائے تو پیشی میں اس کی معافی مانگتا ہوں. نظم ہے کہ کسے ملیاں پیر فقیران، کسے لبیا ایتھے ہیران، کسے رو رو سچے رب اگے لیا معاف کرا تقصیران. کوئی نکرے لگ کے بیٹھ رہا پا عشق میاں زنجیران. کوئی سسی دا کوئی ہونی دا، کوئی عاشق لیلا سونی دا، کوئی طالب چنگی شہرت دا، کوئی سجن بہتی دولت دا. اسی مالک پٹھے شوقاں دے، اسی مالک پٹھے شوقاں دے، اسی ویری سارے لوکاں دے. سروں لا کے فکرہ سوچاں ایک دل نو اپنے نال لیا. اسی وکرے سفر بھی وکرا سی، اسی رستہ وکرا ٹال لیا. اسی ہرس و ہوا نو چھڑ دیتا، جڑا شوق سی دل وچ کٹ دیتا. جڑا شوق سی دل وچ نفعاں دا، اس شوق نو دل وچ کٹ دیتا. اسی خوشیاں بدلے سوگ لے، ساڈی نکی عمرے ہمت ہے، اسی عمروں وڈے روگ لے. اسی خوشیاں بدلے سوگ لے، ساڈی نکی عمرے ہمت ہے، اسی عمروں وڈے روگ لے. اسی نفعات تے نقصانہ چوں من مرضی نال نقصان لیا. ساڈے پاگل پن دی حد ویکھو، اسی دل نو مرشد مان لیا. اسی دل دے ہتھوں مجبور ہوئے، اسی دل دے اگے ہار گئے. یہ ساری دل دی کرنی ہے، سب یار گئے اعتبار گئے. اسی اڑلے کنڈے پھرنے ہاں، سب سجن پلے پار گئے. نہ دھپ ویکھی نہ چھاں ویکھی، نہ ماڑی چنگی تھاں ویکھی. ساڈی عقل سیاپا سو کیتا، اسی عقل دی ایک بھی نہ منی. جو دل چایا اسی او کیتا، اسی سر نو سٹ کے ٹردے رہے. ساڈا دل اگے لگدے روندے رہے. اسی کھوئے جتے ٹکے ساں، اسی اکھیاں میٹ کے وگدے رہے. ساڈے پاگل پن دی حد ویکھو، اسی دل نو مرشد مان لیا. اسی دل دے اگے ٹردے رہے. موسی نقوی کا ایک شعر ہے کہ مطمئن ہوں کہ مجھے یاد رکھے گی دنیا، جب بھی اس شہر کی تاریخ وفا لکھے گی. اس گھر کے در و دیوار مجھے سوچیں گے، وسعت دست مجھے آپ نہ پا لکھے گی.